رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا اے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت بھری میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، اوہ سیانے آکھدے نیں بئی ہک ماریا بھکھاں تے ہک ماریا دکھاں۔ آہ ہن سنڈیاں دی کوئی بیماری پٹھیاں دے وچ ایہو جیہی آئی ویندی اے تے اوہ لوہ لوہ کے بندے تے ڈنگر پٹھے کونی کھاندے پئے۔ اوہ بندیاں نوں وی خارش تے پنڈا پٹ پٹ کے۔ آہ ہن بھائی اک آہ پٹھے وڈھدے پئے نیں۔ ایہہ ہن تہانوں ملانے آں ایہناں نال۔ ہاں جی، ایہہ کی ایہہ سنڈیاں کس طرح دیاں ایہہ پٹھیاں چ ہن جی؟ بھائی، ایہہ پٹھیاں دیاں کت کتی جیہی ہیگی اے۔ اچھا۔ ایہہ تے بڑی آوازاری جی تے لوہ لوہ کے پریشانی تے مال وی پٹھے نہیں کھا رہیا۔ تے خارش ہوندی سارے پنڈے تے؟ خارش ہوندی تے ترپھڑ بن جاندی۔ اس طرح دی ایہہ ذلالت جیہی بنی کھڑی اے، وچارے بڑے پریشان ہن لوک، زمیندار بڑے پریشان ہن پٹھے وڈھن۔ صبح صبح پٹھے دا مال ڈنگر جو رکھیا تے ایہناں دے پٹھے وڈھنے ہوندے نیں۔ ایہہ ہن ویکھو مال کھڑا اے تے کی حال وچاریاں دا، منہ آلوں پانی سٹی آندے نیں، پٹھے کونی کھاندے۔ تے ایڈی کوئی بیماری اج دے دن تیکر نہیں سنی، اوہ جی آہ کوئی زہریلی سنڈیاں آئیاں نیں۔ آہ دوائیاں بناون والیاں کمپنیاں اگے اپیل اے، آہ جیہڑیاں زہراں سپریواں بناندیاں نیں، بئی کوئی ایہو جیہی زہر سپرے کڈھن بئی ایہہ سنڈیاں ختم ہو جاون۔ بندے لوہ لوہ کے آودا پنڈا پٹی پئے نیں دوائیاں کھا کھا کے۔ اوہ اگے کوئی وقت آ پنڈاں چ ایویں کوئی اوہ حکیم حکوم ہوندے ہن، کسے نوں کوئی لوہا ہونا کوئی، تے اوہ اسے طرح اوہناں کوئی ملن نوں شے دینی۔ تے اوہ ایویں ای اک بندہ نا جی، اوہ پنڈ چ حکمت کردا، دکان آہی ہوندی اوہنے پائی ہوئی۔ اوہدے کول اک بندہ دوائی لون آ گیا۔ جس لے دوائی لون آیا نا، اوہنے آکھیا، ہاں جی، اوہنے آکھیا، مینوں لوہا ہوندا اے۔ اوہ نویں نویں اوہنے دکان پائی ہوئی آہی، تے اوہ جیہڑا دوائی لون آوندا، اوہدا اوہ ناں پتہ وی پچھ لیندا تے مڑ اوہنوں دوائی دیندا۔ اوہ حکیم نے اک شاگرد وی رکھیا ہویا۔ اوہنے آکھیا، ایہدا ناں پتہ لکھ لا تے آہ ڈبہ دوائی والا چا لیا۔ اوہ شاگرد نے ناں لکھ لیا بئی ایس گھر دا اے تے ایتھے رہندا اے، تے اوہ دوائی والا ڈبہ چا لیا۔ اوہ دوائی اوہنوں دتی، کوئی 2-4 منٹاں بعد اوہ بندہ بے ہوش ہو گیا۔ ہاں بئی ہن کی کریے؟ چا بئی ایہنوں منجی تے ایہنوں ایہدے گھر اپڑائیے۔ لے اوہ منجی چا لئی، سراندی والے پاسے اوہ شاگرد ہو گیا تے پواندی والے پاسے اوہ حکیم استاد ہو گیا۔ اوہ جس لے باہر لے تے اگاں دکان توں نکلے نا تے کوئی پیا ہوا دا بلا، اوہنوں آئی ہوش تے اوہنے وڈی ساری کھاری کوئی الٹی جیہڑی اے نا، اوہ کڈھ تے اتے اوہ جیہڑا اگے سراندی والے پاسے چائی جاندا شاگرد منجی، اوہدے اتے کپڑے وی گندے تے اوہدا سر سر وی تے منہ وی، تے اوہ منجی رکھی اوہنے چا۔ اوہ بندے آکھیا، کی ہویا مینوں؟ کجھ نہیں، کجھ نہیں، تینوں ایویں چکر آئے نیں تے تینوں چا تے گھر چھڈدے پئے، چلو میں وگ جاساں۔ لے، اوہ ہٹ تے دکان تے آ گئے، کئی دے پے تے اک بندہ مڑ آ گیا۔ حکیم صاحب دوائی لینی۔ اوہنے آکھیا، پتر ایہدا ناں پتہ لکھ لا تے اوہ دوائی والا ڈبہ چا لیا۔ اوس آکھیا، استاد جی میں کونی نہ ڈبہ لیاؤنا تے نہ میں ایہدا ناں پتہ لکھنا۔ کیوں، کی ہویا؟ اوہنے آکھیا، میری اک شرط اے۔ کی شرط اے تیری؟ اوہنے آکھیا بئی میں ایہدا ناں وی لکھ لینا تے دوائی والا ڈبہ وی چا لینا، پر استاد جی جیہڑی منجی اے نا، اوہ سراندی والے پاسوں تساں چانی۔